السلام علیکم، میں ضرغام میر۔ اج کوک پاکستان کوک دے پلیٹ فارم توں سب ویکھن والیاں سامعین نوں جی آیاں نوں آکھدا ہاں۔ تے اج دی گفتگو دا سرناواں اے کہ جیہڑے گزرے پنجابی شاعر نیں، صوفی بزرگ نیں، اوہناں نے ساڈے وسیب، ساڈے معاشرے لئی کی لکھیا اے۔ تے اس لئی اس گفتگو، اس موضوع نوں لے کے چل کے اسی گل کراں گے پیر وارث شاہ دے بارے دے وچ کہ اوہناں نے ساڈے وسیب لئی کی لکھیا اے۔ تے اس موضوع تے گل لئی ساڈے نال موجود نیں حسنین بھٹی صاحب، جو اک پنجابی دے بہت وڈے آگو ہیگے نیں۔ جی حسنین بھٹی۔ بہت شکریہ جی جناب ضرغام پنجابی صاحب، موضوع بڑا اہم اے۔ کہیا جاندا اے کہ جیہڑی لٹریچر اے، ایہدا تعلق سماج نال بہت گہرا اے، جڑت اے۔ تے جے کوئی شاعر، دانشور، سیانا کوئی ایسی چیز لکھدا جیہدا وسیب نال کوئی تعلق ای نئیں، معاشرے نال، ساڈی رہتل بہتل نال کوئی تعلق نئیں، تے فیر سمجھو اوہنے فیر ہوائی گلاں کیتیاں نیں، بھاویں اوہ جو مرضی پیا لکھے۔ وسیب چھڈ کے کوئی ہور گلاں کرے تے فیر اوہنوں قبول وی نئیں کیتا جاندا۔ لیکن وارث شاہ ہوراں وسیب دیاں گلاں کیتیاں۔ اسی دو تن بند ذکر کراں گے، ویسے تے بڑا وسیع کلام اے، اگر اسی 2-3 گھنٹے وی گل کریے شاید فیر وی اسی مکمل نہ کر سکیے، لیکن اسی مختصر گل کراں گے کہ میں اوہ واقعہ بیان کرنا چاہواں گا کہ اوہ جدوں پیر وارث شاہ نے ہیر دے شروع دے وچ شاہ ہوراں نے بیان کیتا اے کہ کس طرح رانجھا جدوں ٹردا اے، اپنا ہیر نوں ملن واسطے نکلدا اے اپنے علاقے دے وچوں، تے پہلے اوہ تعریف کردے نیں اوہدے علاقے دی اور بڑا سوہنا لکھدے نیں، اوہ بیان کردے نیں۔ اوہدے وچ دیکھو ساڈی رہتل، ساڈے پنجابی وسیب دیاں علامتاں، غور کرن دی لوڑ اے۔ جناب چوہدری نیر علی گجر پنجابی صاحب، جناب حافظ نعمان پنجابی، جناب سید حسن شاہ پنجابی صاحب، جناب جاتکاں دے آگو جناب زعیم پنجابی صاحب، جناب عاصم پنجابی صاحب۔ اک تخت ہزاریوں گل کیجیے، جتھے رانجھیاں رنگ مچایا اے، چھیل گبھرو مست اربیلڑے نیں، اربیلڑے نیں۔ سندر اک تھیں اک سوایا اے، سندر اک تھیں اک سوایا اے۔ والے، کوکلے، مندرے، مجھ لنگی، نواں ٹھاٹھ تے ٹھاٹھ چڑھایا اے۔ کئی صفت ہزارے دی آکھ سکاں، گویا بہشت زمین تے آیا اے۔ تسی ذرا غور کرو کہ رہتل دیاں کنیاں علامتاں اور اینے خوبصورت ردم نال بیان کر رہے نیں۔ کہندے نیں تخت ہزارہ کی اے؟ تخت ہزارہ ضلع سرگودھا، اوہدا اک علاقہ اے چھوٹا جیہا، تے جتھے رانجھے موجود نیں۔ اج وی اک MNA، محسن رانجھا صاحب نیں جی اوتھے MNA۔ اوہ یعنی اس گل دی تصدیق ہو رہی اے، اوہ وی ضلع سرگودھے دے نیں اور پیر وارث شاہ وی ضلع سرگودھے دے علاقے تخت ہزارے دا ذکر کر رہے نیں۔ اچھا، علاقہ بھاویں چھوٹا اے، لیکن شاعر نے اس دے اتے لکھ کے اس علاقے نوں ہمیش لئی امر کر دتا اے۔ غور کر رہے او؟ کہہ رہے نیں، اک تخت ہزاریوں گل کیجیے، جتھے رانجھیاں رنگ مچایا اے، چھیل گبھرو مست اربیلڑے نیں۔ مست یعنی اپنے حال دے اندر مست نیں، جس طرح اک دیوانہ اپنے حال دے اندر مست اے۔ چھیل گبھرو مست اربیلڑے نیں، سندر اک تھیں اک سوایا اے۔ والے، کوکلے، مندرے، مجھ لنگی، نواں ٹھاٹھ تے ٹھاٹھ چڑھایا اے۔ یعنی کوکلے پائے نیں کناں دے وچ، یعنی اوہدا وی ذکر کر رہے نیں کہ اس دور دا جیہڑا مرد سی، اوہ کیہڑے کیہڑے زیور ورتدا سی۔ وارث شاہ ہوری انج لگدا جیویں اپنے سامنے ویکھ کے لکھ رہے نیں۔ کئی صفت ہزارے دی میں آکھ سکاں، گویا بہشت زمین تے آیا اے۔ یعنی اخیر تے کمال تشبیہ بہشت دی یوز کیتی اے۔ ایہہ میں اک بند بیان کیتا اے کہ کس طرح وسیب دیاں علامتاں نوں پیر وارث شاہ ہوراں نے اپنے شعراں دے وچ پرو دتا اے۔ تے اک جگہ تے اوہ بیان کردے نیں کہ جدوں رانجھا پہنچ جاندا اے ہیر دے علاقے دے وچ، تے ہیر دی سہیلیاں ویکھدیاں نیں کہ اک بندہ ہیر دے پلنگ تے ستا اے، اوہ کوئی مسافر اے، تھکیا ہارا آیا اے، تے اوہنوں چھمکاں مار کے جگاندیاں نیں تے پچھدیاں نیں، توں کتھوں آیا؟ تیرا علاقہ کیہڑا اے؟ تیرا وطن کیہڑا اے؟ تیری ذات صفات، کوئی گل بیان کر کہ ایتھے کی کرنا پیا؟ اوہ جیہڑا جواب دتا اے، اصل جواب تے رانجھے دتا اے، لیکن لکھیا پیر وارث شاہ ہوراں نے اور امر کر دتا۔ کہندے نیں، رانجھا آکھدا خیال نہ پاؤ میرے، شینہہ سپ فقیر دا دیس کیہا۔ شینہہ شیر نوں آہندے نیں، سپ تے فقیر، یعنی ایہہ تے فقیر لوک تے چلدے پھردے کدی کتھے کدی کتھے پہنچ جاندے نیں، اپنا میسج، اپنا سنیہا، اپنا پیغام لے کے۔ رانجھا آکھدا خیال نہ پاؤ میرے، یعنی میرے خیال نہ پے، مینوں تنگ نہ کرو۔ شینہہ سپ فقیر دا دیس کیہا، کونجاں وانگ ممولیاں دیس چھڈے، اساں ذات صفات تے بھیس کیہا۔ یعنی کونجاں وانگ ممولیاں دیس چھڈے، جس طرح کونجاں دیس چھڈدیاں نیں ممولیاں وانگ، ایہہ کونجاں وانگ ممولیاں دیس چھڈے، جس طرح ممولے دیس چھڈدے نیں کونجاں دی طرح۔ تہاں دیکھیا نا کہ رشیا توں سردی دے وچ اوتھوں کئی جانور، پرندے، پکھ پکھیرو اڈ کے ساڈے ایس علاقے دے وچ پنجاب وچ آ جاندے نیں۔ اوہ سردی گرچہ ایتھے وی پیندی اے، ٹھنڈ ٹھیک ٹھاک ہوندی اے، مگر اونا پالا تے نہیں نا ہوندا جنا اوتھے پالا اے۔ کیوں جی چوہدری نذر علی گجر پنجابی صاحب؟ کونجاں وانگ ممولیاں دیس چھڈے، اساں ذات صفات تے بھیس کیہا۔ وطن دماں دے نال تے ذات جوگی، سانوں ساک قبیلڑا خویش کیہا۔ واہ واہ۔ یعنی اپنی ذات دی، اپنے قبیلے دی نفی کر رہے نیں۔ اور کس چیز دی گل کر رہے نیں؟ اپنے مقصد نوں حاصل کرن دی گل کر رہے نیں۔ اوتھے قبیلے دی گل نہیں، اوتھے ذات صفات بھل کے بندہ اپنی خودی نوں توڑدا اے۔ ٹھیک اے نی؟ فیر کہندے نیں، جیہڑا وطن تے ذات ول دھیان رکھے، دنیا دار ہے اوہ درویش کیہا۔ دنیا نال پیوند ہے اساں کیہا، پتھر جوڑنا نال سریش کیہا۔ یعنی پتھر نوں کدی سریش نال جوڑیا جا سکدا اے؟ اوہ سریش دے وچ شیشہ پگھلا کے یا اوہدے سٹ کے میں ڈور نوں لاندیاں تے ویکھیا، لیکن کدی میں پتھر جڑدے نہیں ویکھے۔ تے کڈی سوہنی اوہناں تمثیل کیتی۔ اوہناں کہیا، دنیا نال پیوند ہے اساں کیہا۔ ساڈا دنیا دے نال کی پیوند اے؟ اسیں فقیر لوک ہاں، درویش لوک ہاں۔ دنیا نال پیوند ہے اساں کیہا، پتھر جوڑنا نال سریش کیہا۔ سب خاک در خاک فنا ہونا وارث شاہ، پھر تنہاں نوں عیش کیہا۔ جدوں خاک در خاک اسیں فنا ہوندے آئے ہاں تے فیر عیش کیہا؟ یعنی دنیا دی بے ثباتی دا ذکر کر رہے نیں۔ اپنے وسیب توں، اپنے معاشرے توں، جیہڑیاں تہاں سوال کیتا سی کہ اوہناں دا کلام وسیب دے نال کنا ملیا ہویا اے، تے میں ایہہ بند دوبارہ پڑھاں گا۔ تسیں ہیر دے اس بند توں کلام دی چاشنی نوں ذرا پوری غور توجہ دے نال سننا۔ میں سید حسن شاہ صاحب کول وی گزارش کراں گا کہ شاہ صاحب، تسیں اس کلام نوں ذرا غور نال سننا اے۔ رانجھا آکھدا خیال نہ پاؤ میرے، شینہہ سپ تے فقیر دا دیس کیہا۔ کونجاں وانگ ممولیاں دیس چھڈے، اساں ذات صفات تے بھیس کیہا۔ وطن دماں دے نال تے ذات جوگی، سانوں ساک قبیلڑا تے خویش کیہا۔ جیہڑا وطن تے ذات ول دھیان رکھے، دنیا دار ہے اوہ درویش کیہا۔ دنیا نال پیوند ہے اساں کیہا، پتھر جوڑنا نال سریش کیہا۔ سب خاک در خاک فنا ہونا وارث شاہ، پھر تنہاں نوں عیش کیہا۔ یعنی اپنے وسیب دے وچوں علامتاں بیان کر رہے نیں اور اپنے مقصد نوں بیان کر رہے نیں کہ فقیر چاہندا کی اے، درویش دا کم کی اے۔ اوہ ذات صفات دا فخر نہیں کردا، اوہ پیغام دی گل کردا اے، سنیہا دیندا اے۔ تے فیر ذات صفات دی وی پہچان ہو جاندی اے، فیر لوک مندے وی نیں۔ ٹھیک اے جی۔ لو جی، تساں اس جواب توں مطمئن ہو؟ اس حوالے نال تساں کی فیل کیتا؟ جی، میں بالکل مطمئن ہاں تے شاہ ہوراں نے جیہڑیاں علامتاں ورتیاں نیں، جی، وسیبی علامتاں، اوہ بہت خوب ورتیاں نیں۔ بہت خوب ورتیاں نیں۔ تے جی سامعین، ساڈے نال موجود سن حسنین بھٹی صاحب، جنہاں نے ساڈے وسیب، ساڈے سماج، ساڈی رہتل دے بارے دے وچ بہت چنگی تصویر کھچی ہے پیر وارث شاہ دے کلام نوں لے کے۔ تے مینوں ایہہ یقین ہیگا کہ تسیں سب نے کچھ نہ کچھ اس لئی اپنی رہتل دے بارے دے وچ اخذ کیتا ہے۔ بہت شکریہ۔